بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم نبوت ہے اگر گلشن ثمر صدیق اکبر ہے نبوت ہے اگر گلشن ثمر صدیق اکبر ہے رسالت ہے اگر دریا گوہر صدیق اکبر ہے نبوت ہے اگر گلشن ثمر صدیق اکبر ہے انہوں نے صاحب معراج کی تصدیق فرمائی انہوں نے صاحب معراج کی تصدیق فرمائی صداقت ہی صداقت سر بسر صدیق اکبر ہے صداقت ہی صداقت سر بسر صدیق اکبر ہے فدا اپنا سبھی کچھ کر دیا آقا کے قدموں پر فدا اپنا سبھی کچھ کر دیا آقا کے قدموں پر رضا مست رسول بغیر و بر صدیق اکبر ہے نبوت ہے اگر گلشن ثمر صدیق اکبر ہے کیا ختم نبوت کا تحفظ جان سے بڑھ کر کیا ختم نبوت کا تحفظ جان سے بڑھ کر وفا کی سلطنت کے تاجور صدیق اکبر ہیں وفا کی سلطنت کے تاجور صدیق اکبر ہیں نبوت ہے اگر گلشن ثمر صدیق
اکبر ہیں، محبت ہے انہیں الیاس محبوب دو عالم سے، محبت ہے اگر محبت ہے انہیں الیاس محبوب دو عالم سے، ہمیں بھی اس لیے محبوب تر صدیق اکبر ہیں، نبوت ہے اگر گلشن ثمر صدیق اکبر ہیں، رسالت ہے اگر دریا، رسالت ہے اگر دریا، گوہر صدیق اکبر ہیں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، وعدے با مطابق اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب دے سامنے جو بات عرض کرنا چاہنا، سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی خدمات امت محمدیہ تے آپ دے احسانات اور دین اسلام نال آپ دیاں وفاواں دے حوالے نال چند معروضات تساں احباب دے سامنے عرض کراں گا۔ ماہ جمادی الثانی دی 22 تاریخ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن، آپ بنو قریش دی ایک شاخ بنو تیم قبیلے نال آپ دا تعلق ہے، نام پہلے عبد الکعبہ سی، بعد اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ دا نام عبداللہ رکھا، آپ دی کنیت ابو بکر ہے، آپ دا ایک لقب صدیق ہے، ایک آپ دا لقب عتیق ہے۔ صدیق دا معنی سادے لفظاں اندر انج سمجھو کردار دا بھی سچا تے گفتار دا بھی سچا، عتیق جنہوں اللہ نے جہنم دی آگ تو آزاد کر دیتا ہے۔ ایک آپ دا لقب اللہ نے قرآن پاک اندر صاحب بیان کیتا ہے، ساتھی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صاحب۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او عظیم میرے پیغمبر دے صحابی نے جنہ دی صحابیت نو اللہ نے قرآن اچ بیان کیا۔ پھر اتنے خوش نصیب انسان نے، آپ خود بھی صحابی نے، آپ دے والدین بھی صحابی نے، آپ دے بیٹے بیٹیاں بھی صحابہ نے، آپ دے دوتے پوتے بھی صحابی، 4 نسلہ میرے پیغمبر دی غلامی زندگی گزار گئی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کل 63 سال دی عمر پائی۔ مکہ دے اندر آپ کپڑے دے تاجر سن بہت بڑے، شروع دن تو جہالت دے زمانے اندر بھی آپ نے کدی شراب نہیں پیتی،
اور دور جہالت اندر بھی کدی بت دے سامنے سجدہ نہیں کیا. ماں جی امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے پہلی وحی دے موقع تے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی 5 صفات بیان فرمائیاں، انک لتصل الرحم وتحمل الکلہ وتکذب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. جدوں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی مکہ تو ہجرت کر کے حبشہ ول جا رہے سن تو رستے اندر ایک بکریاں دا چرواہا مکے دا رہنے والا انہیں پوچھا کتھے جا رہے ہو؟ فرمایا مکے والے نہیں رہن دینے، چھڑ کے جا رہے ہیں. انہیں کہا نا ابو بکر تو نہ جا. اس موقع تے اس بندے نے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ دے متعلق اے 5 صفتاں بیان فرمائیں. اے 5 صفتاں حضرت ابوبکر صدیق وچ بھی پائیاں جاندیاں سن رضی اللہ تعالیٰ. آپ دے 6 بچے سن، 3 بیٹے تے 3 بیٹیاں. ایک بیٹے دا نام عبداللہ، ایک بیٹے دا نام عبد الرحمن، ایک بیٹے دا نام محمد، ایک بیٹی دا نام اسماء بنت ابی بکر، ایک بیٹی دا نام عائشہ بنت ابی بکر، ایک بیٹی دا نام ام کلثوم بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا. یہ آپ کی 3 بیٹیاں اور 3 بیٹے، اور سارے ایمان لے آئے، ساری حضور دے صاحب. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا افضل البشر بعد الانبیاء، اللہ دے نبیاں تو بعد اللہ دی زمین تے افضل ترین انسان ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی. اور تانوں ایک خوشخبری دی بات سناواں، الحمدللہ علماء دیاں دن رات دیاں محنتاں، اہل سنت دی للکار، دیوبندی مکتبہ فکر، بریلوی مکتبہ فکر، اہل حدیث دے علماء تمام دیاں محنتاں رنگ لے کے آئیاں. اللہ دی توفیق نال ملک پاکستان اندر قانون پاس ہو گیا اسمبلی اندر، جیڑا صحابہ اہل بیت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دی توہین کرے گا انہوں عمر قید دی سزا سنائی جائے. انشاءاللہ قانون بن گیا پاکستان. اور میں خراج تحسین پیش کرنا انہاں لوگاں نو جنہاں نے محنت کی تھی، جنہاں نے معاونت کی تھی اور جنہاں نے اس قانون نو پاس کیتا ہے. اللہ انہاں واسطے ذریعہ نجات بڑھا دے. احباب ذی وقار حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی شان، آپ دے فضائل تسی سندے رہندے ہو. حدیث جامع ترمذی دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان کردے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایسا کوئی انسان نہیں جنہیں میرے تے احسان کیتا ہوئے تے میں ان دے احسان دا پورا بدلہ نہ لٹایا ہو. میں سارے ان دے احسانہ دا بدلہ اتار دیتا، مگر صدیق اکبر دے اتنے احسان نے، اے دے احسانہ دا بدلہ اللہ قیامت والے دن آپ ہی اتارے گا. اور محبوب نے فرمایا جتنا ابو بکر صدیق دے مال نے میرے فائدہ پہنچایا اتنا کسے دے مال نے میرے فائدہ نہیں پہنچایا. اور ابن ماجہ دے اندر روایت ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ سن کے روپ ہے. اسی تے کسے تے احسان کر لیے نا تے وہ پھر تعریف کرے تے آنے ہاں جی میں کیتے نے سارے کام. ویکھیا پھر ساڈیاں مہربانیاں. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ رون لگ پے تے کہن لگے اللہ دے نبی مینوں اللہ نے جو عطا کیتا ہے اون تے حق ہی تہاڈا ہے، سارا کچھ ہے ہی تہاڈا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایویں نہیں آکھیا کہ ابو بکر صدیق دے اتنے احسان نے، اتنیاں مہربانیاں نے کہ میں ان دا بدلہ نہیں اتار سکتا، میرا اللہ قیامت والے دن اتارے گا. اس سے حدیث نو سامنے رکھ دیا ہویا اس موضوع دا میں انتخاب کیتا ہے خدمات صدیق اکبر رضی اللہ تعالی. اسلام واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم واسطے آپ نے کی خدمات پیش کی ہیں. آخر وہ کیڑے ایڈے ایڈے کام کیتے نے آپ نے بھی. آپ حضور فرما رہے نے بھی دے احسانہ دا بدلہ میں نہیں لا سکتا. ایڈی وڈی خدمت کیتی ہے. آؤ آپ دی خدمات، آپ دے احسانات، آپ دا دین نال اللہ دے رسول نال محبت اور پیار تواڈے سامنے عرض کراں. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین اعلان فرما دینے
فرمایا الا تنصروه فقد نصره اللہ اذ اخرجه الذین کفروا ثانی اثنین اذ هما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن ان اللہ معنا اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا اللہ فرما دینے اللہ تنصرو اللہ رب العالمین فرما دینے دنیا کائنات دے لوگو اللہ اکبر او دن بھی یاد رکھو جنہوں میرے پیغمبر نے ہجرت کی تھی تے نال میرے پیغمبر دے نال ایک صاحب بھی ہے ایک ساتھی میرے پیغمبر دا صدیق میرے پیغمبر دا ابو بکر میرے پیغمبر دا رضی اللہ تعالیٰ میرے نبی دے نال نالے تے ابو بکر کہندے نے سونیا کی بنے گا دشمن پیچھے چڑھائی کر بیٹھے کہ اللہ دے رسول فرماندے نے ابو بکر گھبران دی لوڑ کوئی نہیں ٹینشن نہیں لینی اللہ اکبر اللہ تعالیٰ ساڈی مدد ضرور کرنگے تیرا کی خیال ہے انہاں دو بندیاں دے بارے انہاں دے نال تیسرا انہاں دا رب ہوئے اللہ دی ذات دی نصرت ہوئے اللہ دی ذات دی مدد جنہاں دے نال ہوئے اللہ اکبر ذات محترم پتہ چلیا میرے پیغمبر میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے نال نال نے اللہ اکبر محبوب مکی اندر ابو بکر بھی مکی اندر محبوب سفر اندر ابو بکر بھی سفر اندر محبوب مدینے اندر ابو بکر بھی مدینے اندر محبوب بدر اندر ابو بکر بھی بدر اندر میرے نبی احد دے میدان اندر ابو بکر بھی احد دے میدان اندر میرے پیغمبر خندق دے موقع تے ابو بکر بھی خندق دے موقع تے میرے پیغمبر نبوت دا اعلان کرن سب تو پہلا کلمہ ابو بکر پڑھن والا میرے پیغمبر اللہ دی توحید نو بیان کرن میرے پیغمبر دی تائید کرن والا ابو بکر میرے پیغمبر معراج کر کے آون میرے نبی دی تصدیق کرن والا ابو بکر اللہ دی قسم احساسات نبھایا انج خدمتاں کیتیاں اللہ اکبر غار اندر بھی میرے پیغمبر دے نال ابو بکر اج اکھ چک کے ویکھ مدینے اندر مزار چ ابو بکر میرے نبی دے نال اللہ تعالیٰ نے میرے ابو بکر صدیق رضی اللہ عنہ بڑی شان نوازیا ہے میں صدیق اکبر رضی اللہ عنہ دی خدمات بیان کرنا چاہنا سب تو پہلے زبانی خدمات تے توجہ کریا جے میرے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جو زبانی خدمات کی دیاں اللہ اکبر زبان دے نال دین دی جڑی نصرت کی دیئے اپنی زبان دے نال اللہ اکبر میرے پیغمبر دی جڑی نصرت کی دیئے اونا تے غور کریا جے توجہ کریا جے پہلی خدمت دے وے میرے نبی نو اللہ تعالیٰ نے اپنی نبوت دے نال رسالت دے نال سرفراز فرمایا تے مرداں دے وچوں پہلا مرد اللہ اکبر انساناں وچوں پہلا انسان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جنہیں میرے پیغمبر کو کوئی سوال نہیں کیتا کوئی تصدیق نہیں کیتی کوئی گارنٹی نہیں منگی میرے نبی فرمایا میں اللہ دا نبی ہاں صدیق کہندا میں پھر تہاڈا غلام ہاں تسی نبی ہو میں تہاڈا صحابی ہاں میں تہاڈے نال ہاں اللہ اکبر حضرت محترم اللہ صدیق اکبر جان دے سن اے اعلان توحید دا کیتا گیا مکے والے دشمن بنن گے اے بتاں دے پجاری نے اللہ دے نبی ایک اللہ دی وحدانیت بیان کرن گے مگر میرے صدیق اکبر نے ساریاں چیزاں نوں پیچھے چھڈیا میرے پیغمبر دا کلمہ پڑھیا محبوب دی نبوت دی تصدیق فرمائیے اللہ تعالیٰ میں تیری فرما رہے مولا کریم فرما دینے دنیا کائنات دے لوگو اللہ رب العالمین نے اس باب دا اعلان کیتا فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم
المتقون. اللہ تعالیٰ فرما دینے اللہ دو سچیاں دی گل اللہ نے کی تھی اس آیت مبارکہ چ. محدثین لکھیا مفسرین نے لکھیا ایک صدق تو مراد میرے پیغمبر دا صدق ہے, دوسرے صدق تو مراد ابو بکر صدیق دا صدق ہے. اللہ اکبر. ذات محترم اللہ فرما دینے جنہوں اساں جناب سچائی دے کے گلایا میرے پیغمبر نے سچ لوکاں نو سنایا تے پھر او جنہیں سچائی دی تصدیق کی تھی ایدی حقانیت نو بیان کیتا ہے. اللہ اکبر. میرے پیغمبر نبی بن کے آئے, ابو بکر نے سب تو پہلے تصدیق فرمائی میرے پیغمبر دی اور دوسری زبانی خدمات کیے. آپا اللہ اکبر خود ہی نہیں مسلمان ہوئے, خود ہی نہیں میرے پیغمبر دا کلمہ پڑھیا بلکہ حضرت ابو بکر صدیق میرے نبی دا کلمہ پڑھیا اپنے گھر والیاں نو ہی دعوت دی, اپنے گھر والیاں نو ہی عقیدہ توحید سمجھایا, میرے پیغمبر دی رسالت کو آگاہ کیتا. تاں تے میرے نبی دے اس صحابی دیاں 4 نسلاں مسلمان, 4 نسلاں صحابی رسول نے. اللہ اکبر. باپ بھی صحابی, خود بھی صحابی, آپ دی اولاد بھی صحابی, آپ دی اولاد بھی صحابی. گھر والیاں نو آ کے درس دیتا. ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جدوں میں اپنے بابل دے گھر چک کھولیے میں اللہ اکبر انہوں اہل توحید ہی پایا ہے, اہل مسلمان ہی پایا ہے, ایمان والا ہی پایا ہے. یعنی گھر دے اندر بھی میرے صدیق اکبر نے دین دی دعوت دی تھی. ایتھوں بڑا بڑا ایک پیغام پہ ملتا ہے. حضرات محترم گھر والیاں نو ہی دعوت دینی ہے, اپنے گھر والیاں نو ہی عقیدہ توحید سمجھانا ہے, اپنے گھر والیاں نو ہی نبی پاک دی سنت دا آپ دی جناب اتباع دا طریقہ سمجھانا ہے, انہاں نو ہی درس دینا ہے. زبانی خدمات گھر والیاں نو دعوت دیتی. پھر جان دیو نبی پاک علیہ السلام دے سیار نے مکہ دے اندر لوگاں نو اللہ دی توحید دی دعوت دیتی, اپنی زبان نال اللہ دے نبی دی صداقت نو بیان کیتا ہے. اور آپ دی دعوت دے بڑے بڑے کبار صحابہ ایمان لے کے آئے. پتہ ہے کون ایمان لے کے آئے؟ حضرت طلحہ اللہ اکبر. آپ دی دعوت دے ایمان لے کے آئے. حضرت سعد رضی اللہ تعالی عنہ آپ دی دعوت دے ایمان لے کے آئے. حضرت زبیر رضی اللہ تعالی عنہ آپ دی دعوت دے ایمان لے کے آئے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ آپ دی دعوت دے ایمان لے کے آئے. اللہ اکبر. مشہور زمانہ میرے پیغمبر دا صحابی تے حضور دا دورہ دماد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ وہ بھی آپ دی دعوت دے ایمان لے کر کے آئے. میرے ابو بکر نے کلیاں زبان آپ ہی کلمہ نہیں پڑھیا بلکہ کئی صحابہ میرے ابو بکر دی دعوت دے کلمہ پڑھیا. زبانی خدمات اسلام دیا. عثمان ایمان لے کے آئے. کتنی بڑی خدمت اسلام دیئے. میرے عثمان نے مسجد نبی دی جگہ لے کے دیتی. میرے عثمان نے مسلمانوں نو پانی دا گما لے کے دیتا. میرے عثمان نے مسلمانوں دی ہمیشہ خیر خائی کی تھی. اے خدمت میرے ابو بکر صدیق دی ہے. اے صدقہ جاریہ میرے ابو بکر صدیق دا ہے. اے تے یار صحابہ جڑے چاندی مہان لے آئے نبی پاک دے صحابی حضرت ابو بکر صدیق دی دعوت دے ایمان لے کے آئے. او تے ابو بکر واسطے صدقہ جاریہ ہے نہیں پر اللہ دی قسم چکے آنا فیصلہ بادیا قیامت دے دن تک جیڑا بچہ بھی میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے گا وہ بچہ بھی صدیق اکبر واسطے صدقہ جاریہ بن جائے گا. جیڑا بندہ نیکی دا آغاز کرے پھر جننے بندے اس نیکی تے عمل کرن سارے او دے واسطے صدقہ جاریہ. تے سب تو پہلے کلمہ ابو بکر نے پڑھے. اسلام دی بنیاد اندر سب تو پہلی جڑی اٹ لگی ہے اوندا نام صدیق اکبر ہے رضی اللہ تعالی عنہ. میرے پیغمبر دا صحابی وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق ہے. وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق. ابو بکر صدیق چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ. چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ. سکھ دکھ میں شریک ابو بکر صدیق ہے. سکھ دکھ میں شریک ابو بکر صدیق. حضور پر نور کا وہ اول دیوانہ تھا.
حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، دیوانہ بھی تھا ایسا پروانہ مستانہ تھا، کہہ رہے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی، کہہ رہے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی، تھا بھی سب سے شفیق ابو بکر صدیق، وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے زبانی خدمات کی تھیاں، کلمہ پہلے آپ پڑھیا، پہلے آپ تصدیق کی تھی، پھر صحابہ نو دعوت دی تھی۔ آپ دے جناب عشرہ مبشرہ دے اندر 5 صحابہ دے نام میں تنو گناہ چھٹے نے جڑے آپ دی دعوت تے مسلمان ہوئے، دیگر بھی کثیر تعداد اندر آپ دی دعوت تے لوگ مسلمان ہوئے۔ آپ نے اپنے گھر والے نے کلمہ پڑھایا، پھر وہ وقت بھی آیا اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ اللہ اکبر۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرات محترم اللہ فرماندے نے پاک و ذات جنہیں سیر کرائی اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی دے وال لے کے گئے، 7 آسماناں دی سیر کرائی، جنت جہنم دے مناظرات دکھائے، نبیاں دی امامت کروائی۔ اللہ اکبر۔ اللہ نے فضل کیتا میرے پیغمبر دے کہ جدوں نبی پاک علیہ السلام آ رہے ہیں واپس، بعض جناب مفسرین نے لکھی ہے، بعض محدثین نے لکھی آئے اللہ اکبر واپس آ رہے ہیں کہ آقا فرماندے نے جبرائیل رات دے کچھ حصے اندر، رات دے جناب کچھ لمحات اندر مینوں اللہ تعالیٰ نے سیر کرا دیتی ہے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، یہ بھی بڑے دنوں دا سفر ہے۔ پھر 7 آسماناں دیاں سیراں، نبیاں نال ملاقات، جنت جہنم دے مناظرات، ایڈیاں بڑیاں بڑیاں گلاں جدوں میں جا کے اپنی قوم نو دساں گا، اپنے علاقے والے نو دساں گا، ایک گل مننے گا کون، اس گل دی تصدیق کون کرے گا؟ حضرات محترم فیصلہ بادیو میرے صدیق اکبر دی شام تانوں دساں، اللہ دا قانون ہے۔ پہلے جدوں نبی آندے سن دنیا اندر، اللہ اکبر، ایک نبی آندا، دوسرا نبی دی تصدیق کرنے واسطے آندا، دوسرا جناب تیسرا نبی اس دوسرے دی تصدیق کرنے واسطے آندا۔ جویں اللہ تعالیٰ فرماندے نے اذا اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم۔ اللہ تعالیٰ فرماندے نے اے میرے انبیاء دی جماعت، میں تنوں نبوت دیاں گا، میرا وعدہ کرو جنہوں میرا آخری نبی آ جائیں اور تواڈی تصدیق کرے۔ تصدیق پہلے جتنے نبی آئے انہاں دی تصدیق میرے پیغمبر نے فرمائی، سچے نبی نے، اللہ دے جناب برگزیدہ پیغمبر نے، پہلیاں کتاباں سچیاں کتاباں میرے نبی تصدیق کر دے رہے۔ اے جبرائیل، اللہ دا قانون ہے کہ اللہ نے مینوں تے خاتم النبیین بنایا ہے، میرے بعد تے نبی آنا کوئی نہیں، پہلے نبیاں دی تصدیق اللہ نبیاں کو کرواندا رہیا، ہن میری تصدیق کون کرے گا؟ فرمایا سونے غم نہیں کرنا، اللہ نے تنوں خاتم النبیین بنایا ہے، نبی تے دنیا تے کوئی نہیں آئے گا، پر تواڈی تصدیق واسطے اللہ صدیق پیدا کر چھڑے آئے۔ تو آڈی تصدیق واسطے صدیق کافی ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے اللہ اکبر والذی جاء بالصدق وصدق بہ، سونیا اسی تانوں سچ دیتا تے سچ نو تواڈی تصدیق کران واسطے، تواڈی تصدیق بیان کرن واسطے صدیق بھی تے اسی عطا کیتا ہے۔ میرے ابو بکر صدیق نے تصدیق فرمائی، زبانی خدمات حضور دنیا تے تشریف لے آئے، واپس آ کے میرے پیغمبر مکہ دی سرزمین تے حضور نے اپنے صحابہ نو دسیا، مشرکین مکہ نو دسیا، اللہ تعالیٰ نے مینوں رات نو جناب رات دے کچھ نماز اندر سیر کرائی، آسماناں دی سیر کرائی، مسجد اقصی دی سیر کرائی، تے بندے جناب کئی انج دے مسلمان جناب جڑے چند دن پہلے مسلمان ہوئے سن، کچھ ایسے بندے بھی سن جڑے اجے ایمان اندر پختہ نہیں سن، ایک گل سن کے کئی بندے دوڑ گئے سن، کئی بندے ایمان چھڑ گئے سن۔ ایڈی وڈی گل ہے جناب ساڈی عقل وچ نہیں
نہیں پی آندی سمجھ وچ نہیں پی آندی کی ہویا تے ابو جہل جڑا ہے اونے کہا لو جی صدیق بڑیاں صداقتاں بیان کردا ہے بڑیاں جناب تعریفاں کردا ہے ہن ایڈی وڈی گل تے صدیق بھی نہیں منے گا کہ ابو بکر صدیق رضی اللہ عنہ دے کول آ گیا اے ابو بکر تو کہنا گل سن میری بڑا سچا بندہ تے کھریاں گلاں کرن والا ہے کوئی بندہ دعویٰ کر چھڑے کہ میں رات دے کچھ لمحات اندر گیا مسجد حرام تو مسجد اقصی اندر پھر 7 آسماناں دی سیر کی تیرا خیال ہے بندہ سچ بولدا ہے میرے صدیق فرماندے نے گل مننے چ نہیں آندی پر پہلے دس گل کرن والا کون ہے ہستی کیڑی نے گل کیتی ہے آندا میں تینوں پہلے نہیں سمجھاندا او تیرا یار ابو بکر او تیرا یار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایڈا بڑا دعویٰ کر دیتا ہے کہ میرے ابو بکر کہندے نے ابو جہل پھر گل سن تیرے ہونے چ بھی شک ہو سکدا ہے میرے ہونے چ بھی شک ہو سکدا ہے نبی پاک دی زبان تے شک نہیں ہو سکدا ابو بکر کی پیان ہے ایڈا لمبا سفر تے کیویں کر لیا ہے ایڈی وڈی گل دی تصدیق کیا کرنا ہے فرمایا میں تے اے دے نالوں وڈی گلاں دی تصدیق کرنا بھی صبح شام جبرائیل میرے نبی تے وحی لے کے آندا ہے ایک اڑی گل ہے اللہ تعالیٰ کرانا چاہے تو کوئی مشکل نہیں ہے صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی زبانی خدمات دین دے والے نال کہ میرے ابو بکر ہی تصدیق نہ کر دے یار غاری تصدیق نہ کردہ تو میرے نبی بڑے پریشان ہو جاندے حضور پریشان ہو گئے سن جدوں چند لوگاں کلمہ چھڑ دیتا اور ابو بکر نے تصدیق کر کے میرے نبی دا حوصلہ بدا چھڑیا حضرات محترم زبانی خدمات اندر اے بڑی بڑی خدمت میرے صدیق اکبر نے کی تھی اور نبی پاک علیہ السلام سے دو رحلت فرما گئے میرے نبی کی نو مفاق پا گئے نا کہ صحابہ اکرام بڑے پریشان ہو گئے غم زدہ ہو گئے ٹینشن ہے کہ ان کی بنے گا دین دا جناب اسلام دا شرادہ بھی خط جائے گا بندے بڑے دکھی ہو گئے ایڈا صدمہ ایڈا غم میرے پیغمبر دا صحابہ تے آیا کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ جیسا جوان آدمی جری آدمی اللہ اکبر تلوار کڑی کھڑوتا دا جڑا کہے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نوندی گردن ادا دینی ہے میں نہیں مندہ کہ اللہ دے نبی وفات پا گئے لوگ گھبرا گئے کی بنے گا کی ہوئے گا اندھیرے چھا کے مدینے اندر میرے ابو بکر نے تھے بھی زبانی بڑی بڑی خدمت کی تھی میرے پیغمبر آئے ماں جی فرما دیا نے میرے حجرے اندر آئے نبی پاک علیہ السلام دے چہرہ مبارک تو کپڑا سائٹ تے کیتا تے میرے نبی دی پشانی تے بوسا دیتا صدیق اکبر نے پر میں سونیا اللہ دی قسم ہے اللہ تڑے تے دو موتاں کدی جمع نہیں کرے گا اللہ اکبر نحالی میں پیغمبر دے صحابی حضرت ابو بکر صدیق نو آباد آئی ابو بکر یار مسجد نبی وچانا صحابہ تے رو رو کے نڈال ہوئے پہنے عمر دے ہوشی اڑ گئے نے عمر تلوار کٹی پھردا ہے میرے ابو بکر مسجد نبی چاہے اندھیرے چھائے ہوئے نے تے صحابہ کی خمار مارون دے پہنے جدائی دا غم میرے پیغمبر دی جدائی غم میرے صدیق نو ہی بڑا سی پر میرے صدیق اکبر کو اللہ نے خدمت لینی دین دی اسلام دی میرے ابو بکر منبر تے کھڑے ہو گئے فرمان لگے عمر بیٹھ جا یار عمر بیٹھ جا میری گل سن تے میرے عمر دے ہوش اٹھے ہوئے فرمان دے نہیں میں کوئی نہیں بہنا ابو بکر میں نے گل کوئی نہ کری تو ہی نہیں کیتے کہہ دے نبی پاک وفات پاک نے تلوار میری بڑی تیز تے میں چلا دینی ہے غم میں ڈائے تے میرے ابو بکر فرمان دے نے گل سن لو نا اے میرے نبی دے یارو جیڑا تواڈے وچوں میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عبادت کردہ سی یاد رکھن ان محمدن قد مات فرمایا اللہ دے رسول وفات پا گئے نے تے جڑا تواڈے وچوں اللہ دی عبادت کردا ہے اللہ اج وی زندہ ہے اللہ ہمیشہ زندہ رہے گا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا اللہ اکبر اللہ دے نبی وفات پا گئے جے حضرت عمر فرمان دے صدیق اکبر دی زبان وچوں قرآن دی آیت دی تلاوت جاری ہوئی غم بڑا سی انج لگدا ہے میری نتاں وچوں جان نکل گئی ہے میں ایستا زمین تے ڈگ پیا واں او چھڈے ہوئے پر میرے صدیق اکبر دی زبان وچوں قرآن دی آیت انج نکلی ہے انج لگدا ہے ایت پہلے اسی سنی کوئی
کوئی نہیں، آج قرآن نازل ہو گیا ہے، آج آیت کریمہ نازل ہو گئی ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر دے صحابہ بڑے دکھی ہو گئے سن، اسلام دا شرادہ بکھر جاندہ جے صدیق زبان دی خدمت نہ ادا کردا۔ میرا ابو بکر صدیق صحابہ نو سمجھاندا نا، میرا ابو بکر صحابہ دی تربیت نہ کردا۔ اوے یارو، اللہ دے نبی دنیا تے آندے نے، پھر اللہ تعالیٰ واپس بلا لیندے نے۔ ہن اسلام دی کشتی نو کندھا اسی مل کے دینا ہے، اسی اسلام دے اس دریا نو اسی لوگاں تک لے کے جانا ہے۔ اللہ اکبر، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی زبانی خدمات دے اندر، اللہ اکبر، ایک بڑی بڑی خدمت ہے۔ صحابہ پریشان ہو گئے سن، صحابہ نبی پاک دی وفات دی خبر سن کے قبائل علاقے عام دی اندر دور دراز دے علاقے ہیں جڑے نوے نوے لوگ مسلمان ہوئے سن، اکثریت دے نال اسلام چھڑ گئے سن حضور دی وفات دا سن کے بھی اللہ دے نبی وفات پا گئے۔ بہت سارے معاملات بن گئے سن، پر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ایڈے کٹن مرحلے دے اندر، ایڈی دکھ دی کیفیت دے اندر زبان تو ایسے بول صحابہ نو بولے کہ سارے صحابہ نو گل یاد آگئی۔ اللہ کہندا ہے میرا نبی قتل کر دیتا جائے، شہید کر دیتا جائے، فوت ہو جائے، تسی الٹے پاؤں اسلام تو دوڑ جاؤ گے؟ اللہ اکبر، مسئلہ میرے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے سمجھایا، ہر قوم نو خطاب کر کے دین دی دعوت دی پیغام دیتا ہے۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دیاں جانی اور خونی خدمات بھی میں تاڑے سامنے رکھا۔ میرے ابو بکر صدیق سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ بیان کر دیا نے کہ جنہوں نبی پاک علیہ السلام نے نبوت اعلان کیتا، چند لوگ مسلمان ہوئے سن، 36 یا 38 لوگ مسلمان ہوئے نے، تھوڑے جے مسلمان تے میرے ابو بکر فرمان لگے اللہ دے نبی ہن سانو چاہیے اسی سریعام لوگاں نو اللہ دی توحید وال بلائیے اور بتاں دی نفی کریے۔ تے میرے نبی فرماندے نے ابو بکر مکے دے لوگ بڑے سنگ دل نے، اگر اسی سریعام گل کیتی انہاں ساڈا دشمن بن جانا ہے، مسئلہ بن جائے گا، ٹینشن بن جائے گی، اجے نہیں۔ تے میرے صدیق فرماندے نے سونےو یہ گل تے نہیں کدوں تک چھپ کے رواں گے، کدوں تک اسی لوگ لوگ عبادت کران گے، سانو چاہیے لوگاں نو پیغام دئیے۔ این صحابہ نو لے کے میرے صدیق اکبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی نال نے آ گئے مسجد حرام خانہ کعبہ دے اندر، اور باہر کھڑے ہو کے جناب لوگاں نو متوجہ کیتا۔ تے میرے پیغمبر فرماندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے تھوڑا بات فرمایا تے لوگ لب کے نبی پاک دے وال آپ نو مارن دی کوشش اندر، تے صدیق اکبر کھڑے ہو کے خطاب کرن لگ گئے، اس بندے تے ظلم کر دیو جڑا تانوں ایک اللہ دے ول بلاوندا ہے، اس بندے نال زیادتی کر دیو جڑا تہاڈی بتاں تو جان چھڑانا چاہندا ہے، جڑا جہالت تہاڈی نو ختم کرنا چاہندا ہے۔ انہاں ظالماں نے پکڑ لیا میرے صدیق اکبر نو اور اتنا ماریا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اتنا ماریا۔ اللہ اکبر، ایک عتبہ نامی بندہ ہے، اس ظالم نے میرے صدیق اکبر دے چہرے تے بڑا ماریا اور آپ دا چہرہ بڑا زخمی ہو گیا، حتیٰ کہ میرے صدیق اکبر جناب حضرات محترم مار کھا کے خون نہ لت پت ہو کے بے ہوش ہو کے زمین تے ڈگ پے۔ آپ دے قبیلے والیاں نو خبر لگی، وہ دوڑ کے آئے تلواراں لے کے، یہ جڑے مار رہے سنے دوڑ گئے، میرے صدیق اکبر نو اٹھایا اور گھر لے کے چلے گئے قبیلے والے۔ انہاں ماریا سی انہاں ظالماں نے، انہاں نے جناب امید چھڑ دی تھی انہیں صدیق نہیں بچے گا، ابو بکر دی موت واقع ہو جائے گی، اتنا ماریا گیا ہے۔ اور قبیلے والے غصے چاہ گئے، انہاں پھر آ کے جناب مسجد حرام کو اعلان کیتا، مشرکین مکے دے سرداروں گل سننا، اگر صدیق اکبر مر گئے انہاں تے موت آ گئی تے اسی جناب عتبہ نو سریعام مکہ دے اندر لٹکا چھڈاں گے، جنہ مارے اسی سارے کول بدلہ لواں گے صدیق دی موت دا۔ اللہ اکبر، میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گھر دے اندر نے لوگ میرے ابو بکر صدیق دی خدمت کر دینے، کوئی میرے صدیق دا سر پیا دباندا ہے، کوئی پیر پیا دباندا ہے، باپ بھی روندا پیا تے ماں بھی روندی پئی ہے، اجے والدین نے کلمہ کوئی نہیں پڑھیا تے میرے صدیق اکبر بے ہوش پہنے بار بار آپ دے پانی دے چھٹے مارے جاندے۔ میرے ابو بکر صدیق رضی اللہ عنہ ہوش اندر آئے، اللہ اکبر، ہمسائے بھی بیٹھے نے، رشتہ دار بھی بیٹھے نے، قبیلہ سارا جمع ہویا، ابو بکر سنا ہن تیرا کی حال ہے؟ تے ابو بکر کہندا اس گل نو چھڈو، پہلے مینوں دسو نا میرے کملی
والے دا کی حال ہے میرے پیغمبر دا کی حال ہے نہ ظالمہ میرے نبی نو ہی دے ماریا سی اللہ اکبر دے قبیلے والے ناراض ہو گئے دکھی ہو کے اٹھ گئے اے اسی صبح دے تیری واسطے لڑدے پھرنے ہاں تیرے واسطے اسی مکے والے نوں دھمکیاں لاندے پھرنے ہاں تیری دکھ تے کفیت دے اندر اسی بیٹھے روندے پے ہاں تینوں اور گل ہی کوئی نہیں کدی وجہ کر کے تینوں مارا پیاں نے ہن تو دئی نام پہ لینا ہے ابو بکر چنگی گل نہیں کیتی تے میرے صدیق فرماندے نے تسی ناراض ہوو یا راضی ہوو مینوں دسو میرے نبی دا حال کی ہے سارے قبیلے والے رس کے چلے گئے اپنے گھراں دے اندر تے میرے صدیق اکبر رضی اللہ تندی والدہ محترمہ آپ دے قریب آ گئیاں میرا بیٹا تو میرا لال ہے تو میرا پتر ہے میرا پتر گل سن کھانا کھا لے دودھ پی لے تیری طبیعت بڑی نہیں ڈال ماں گل سن لے میں اتنی دیر تک نہ کچھ کھانا ہے نہ کچھ میں پینا ہے جتنی دیر تک میں نبی پاک دا حال نہ دسیا جائے پہلے میں دسو میرے محبوب دا کی حال ہے واہ صدیق تیریاں وفاواں واہ صدیق تیرا پیار تے تیری محبت پر میں پہلے میں دسیا جائے میرے پیغمبر دا کی حال ہے ماں کی پتر مکے اندر تے روڑا بڑا پہ گیا ہے وہ کتے چھپے ہوئے نے تے میں کتوں پتہ کراں تے میرے ابو بکر صدیق فرماندے نے ماں جا ام جمیل دے کول جانا تے نبی پاک دا پتہ کر کے آ رات دی طریقے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تندی والدہ گئیاں سیدہ ام جمیل دے کول ام جمیل میرا پتر تے روئی جاندا ہے تے بڑا پریشان ہے مینوں لگدا ہے میرے پتر دی ہلاکت ہو جائے گی میرا پتر فوت ہو جائے گا دسنا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کیتے نے تے سیدہ ام جمیل گھبرا گئیاں دسنا نہیں سی چاہتے کہ مینوں کوئی نہیں پتا تیرے پتر دا بھی تے نبی پاک دا بھی مینوں کوئی نہیں پتا اللہ اکبر ام جمیل چل پھر تو میرے پتر کول آنا تے انہوں ایک گل سمجھا سانوں کوئی نہیں پتا اگر نہ میرا پتر نہ کھاندا پیا ہے نہ پیندا پیا ہے تے ماں دا پیار بھی تے تو چنگی طرح جاننا فیصلہ بادیا ماں دے دل وچ بیٹے دی کنی محبت ہوندی ہے جے میرے پتر کھادا ہی کچھ نہ جے میرے پتر پیتے ہی کچھ نہ تے میرے بیٹے دی جان چلی جائے گی نہ سمے جمیل میرے بیٹے دے متعلق اللہ اکبر چل میرے پتر دے کول چلے گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے کول تے ام جمیل کہندی ابو بکر تیرا کی حال ہے فرمایا چھڈ میرے حال احوال نو پہلے دس سنے نبی دا کی حال ہے میرے کملی والے دا کی حال ہے تے ام جمیل کہندی ہے ابو بکر تیری امی سن دی پئی ہے تے کس نوں پتہ لگ گیا تے لوگ میرے نبی نو جناب تلاش کر کے آپ نو جناب اذیت پہنچان گے تے سیدنا حضرت ابو بکر فرماندے نے میری امی انج نہیں کرے گی دس میری ماں دے سامنے تے فرمایا او تے فلاں دے گھر دے اندر نے تے نبی حضرت ابو بکر فرماندے نے ام جمیل تیری مہربانی مینوں لے چل میرے نبی دے کول مینوں لے چل میرے آقا دے کول اوے مارا کھا کا نڈال ہویا صدیق اکبر پر میرے نبی دے یار دے دل اندر نبی پاک دا ایڈا پیار تینی محبت رشتہ دار چھڑ گئے جان تے ظلم ہویا پیا ہے اسی تے آنے ہیں برادری کی کہے گی سجن کی کہن گے رشتہ دار کی کہن گے واہ ابو بکر تیریاں وفاواں تو قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرات محترم زد کر لی میں نبی پاک نو بیکھنے ہونی دیر کھانا نہیں پینا نہیں تے رات دی طریقی اندر ایک سیر تو ماں نے کمدے دا سہارا دیتا ایک سیر تو بی بی ام جمیل نے کمدے دا سہارا دیتا تے رات نو پچھلی راتی نبی پاک کو لے گئیاں تے میرے نبی نو جا کے ابو بکر نے ویکھیا تے صدیق دے چہرے تے رونق آ گئی سونیا میرے دکھ دور ہو گئے تانوں ویکھ کے تے میرے آقا بھی سینے لایا میرے یار دا کی حال ہے ابو بکر دس نام تیری کی کفیت اللہ دے نبی مینوں کچھ نہیں تانوں تک لے آئے دکھ دور ہو گئے اے چہرے تے جڑا عتبہ نے مارے آئے ایدی طرح تکلیف بھی ہوندی ہے تے میرے نبی حضرت ابو بکر صدیق نوں گلے نام دے پہنے تے آقا فرماندے نے ابو بکر تو مینوں بڑا پیارا ہے تے میرے ابو بکر فرماندے نے آقا جی اے میری امی ہے میری والدہ ہے ہائے ہائے میں قربان جاواں صدیق دی صداقت تو دکھ اینا ہے پریشانی اینی ہے پر ابو بکر صدیق جی میں میرے
پیغمبر امت دے خیر خواہ نے ابو بکر نو بڑی خیر خواہی ہے سینے اندر فرمایا سونیا میری امی ہے میری امی ام الخیر ہے میری والدہ محترمہ ہے اینو توحید دی دعوت دیو نا شاید اللہ اینو ہدایت دے دے شاید اللہ اینو دین دے نال جناب منسلک کر دے تے میرے نبی نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی دی والدہ نو دعوت توحید دیتی ہے تے اس موقع تے میرے ابو بکر دی ماں بھی مسلمان ہو گئی ہے ماں بھی کلمہ پڑھ لیا ہے اللہ اکبر اسلام دی خاطر میرے صدیق دی قربانیاں میرے صدیق دی خدمات اللہ اکبر جانی اور خونی خدمات حضرات محترم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دیو صحابی نے اللہ دیو بندیو بڑیاں قربانیاں دیتیاں میرے صدیق اکبر نے اور دوسرے نمبر تے میرے ابو بکر نے پتہ ہے کہ قربانی دیتی ہے اللہ اکبر حضرات محترم ہجرت دی شب بائی نا ہجرت دی شب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نبی پاک نے آکھیا اللہ دا حکم آ گیا ہے آپ چھڑ کے جانا ہے مکہ اور مدینے چلے جانا ہے میرے ابو بکر دا مال مکے اندر میرے ابو بکر دی اولاد مکے اندر والدین مکے اندر رشتہ دار مکے اندر اللہ اکبر بھائی واہل مکے اندر بچپن مکے دے اندر گزرے ہے جوانی مکے دے اندر گزری ہے پر اللہ دی قسم ہے میرے ابو بکر صدیق نے ایک بار بھی نہیں آکھیا سونیا گھر چھڑ کے کیویں جاواں بچے چھڑ کے کیویں جاواں بیوی چھڑ کے کیویں جاواں ماپے چھڑ کے کیویں جاواں فرمایا سونیا تہاڈا حکم ہویا بچے بیوی قربان تہاڈی محبت تو دسو کدوں جانا ہے ابو بکر اللہ اکبر آقا جی کدوں جانا ہے فرمایا ابو بکر رات ہی نکل جانا ہے آپا رات ہی چلے جانا ہے اسی جانا ہے جناب ہجرت کر کے چھڈ جانا ہے اساں مکہ نو اور مدینہ طیبہ چلے جانا اللہ دا حکم آ گیا ہے حضرات محترم نبی پاک دی آمد تو پہلا حضرت ابو بکر صدیق نے اپنی سواریاں تیار کر لیاں سن ہجرت دی رات سفر کرنے واسطے غلام تیار کر رہا سی اور نکل پیا ہے میرا ابو بکر اللہ اکبر نبی پاک علیہ السلام دی نصرت دے واسطے نبی پاک دا ساتھ نبھان واسطے اللہ اکبر جانی خدمت خونی خدمت اہل و عیال نو چھڑ کے جانا بڑا اوکھا ہوندا ہے اور ابو بکر صدیق نے سارے چھڑ دیتے نے اے جڑے قتل دا منصوبہ بنائی کھڑوتے نے اسی چلے جاواں گے ہو سکدا ہے پچھوں بچے مار دیتے جاون پچھوں بیوی مار دیتی جاوے پچھوں ماپے مار دیتے جاون پر ابو بکر نے گلاں سوچی کوئی نہیں اور چلے گئے نبی پاک علیہ السلام دے نال سفر کر کے اللہ اکبر اے ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی اللہ اکبر ایتھے لوگ میں ویکھیا ہے بڑا ادب کردے نے اس گھوڑے دا بھی اکھے جی یہ ادب کیوں کردے ہو اکھے حضرت امام حسین رضی اللہ تعالی دی سواری ہے او دے تے بیٹھے سن حالانکہ نسبت جوڑی ہے او گھوڑا ہن تھوڑی پھردا ہے نسبت نال ہی چکی پھردا ہے او دا ادب کردا ہے او دا حیا کردا ہے اے ظالما اس گھوڑے دا حیا کرنا ہے جدی نسبت میرے حسین نال جوڑے دیے دے تے سواری کیتی ہے اس ابو بکر دا حیا کیوں نہیں کردا جدے تے خود میرے پیغمبر نے سواری کی اس جانور دا بھی حیا کریں آخر نسبت ہے اس گھوڑے نالے دی جدے تے حسین رضی اللہ عنہ چڑھے سن تے جدے تے خود میرا نبی سوار ہے او دا حیا کیوں نہیں کردا اللہ اکبر ابو بکر صدیق دی شان نو کیوں نہیں سمجھدا نہیں جانتا زمانہ عظمت صدیق دی نہیں جانتا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی ایویں تے نہیں میرے نبی فرمایا ابھی ابو بکر دی احسان نہیں لائے گا ایویں نہیں آکھیا اللہ اکبر گھر بار اہل و عیال چھڑ کے جانا بڑا اوکھا ہوندا ہے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی سب کچھ نبی تو واریا چھڑی سوئی بھی نہیں سب کچھ نبی تو واریا چھڑی سوئی بھی نہیں
اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو ادھی راتی سونیا جانا ہے آقا جی میں قربان جاواں میں نال ہی ہاں تواڈے اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی ضرورت صدیق دی اللہ اکبر عرشاں دا لاڑا ڈکے ویڑے صدیق دے عرشاں دا لاڑا ڈکے ویڑے صدیق دے کہندے فرشتے ہونگے کہندے فرشتے ہونگے کہندے فرشتے ہونگے بے قسمت صدیق دی آتے نو میں بکھاواں دشمن صدیق دی آتے نو میں بکھاواں دشمن صدیق دے چہرے دا نور لے گئی چہرے دا نور لے گئی قدورت صدیق دی اللہ اکبر جانی خونی میرے پیغمبر تے جناب خدمات پیش کرنے والا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ 9 سال دی بیٹی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ تے میرے پیغمبر ونوں پیغام نکاح گیا میرے ابو بکر فرماندے سونیا تسی تے میرے بھائی ہو تے بھائی دی بیٹی نال نکاح کیویں آقا فرماندے نے اللہ اکبر تو میرا ماں جایا پرا نہیں ماں جائے پرا دی بیٹی نال نکاح نہیں ہو سکتا تو تے میرا ایمانی پائیے تو تے میرا جناب امام دی طرفوں پائیے تیری بیٹی نال نکاح ہو سکتا ہے تے فرمایا سونیا میں صدقے جانا ہاں میں قربان اوے کیدا دل کردائی دلہا 50 سال کراس کر گیا ہوئے تے 9 سال دی بیٹی ہو دے نکاح چ دے چھڑے صدیق دی صداقت ہے اے صدیق دا پیار ہے اپنی 9 سال دی بیٹی میرے نبی دے نکاح چ دے چھڑیے گلاں کرنے والے کدی سوچیا کر صدیق دیاں قربانیاں پڑھیا کر اے 18 سال دی بیٹی دا نکاح کرن دا سی سوچنیاں 18 سال دی عمر اندر میرے صدیق اکبر دی بیٹی بیوہ ہو گئی سی سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ 18 سال دی عمر وچ میرے نبی وفات پا گئے 63 سال دی عمر اندر تے ماں جی دی عمر تے جی 18 سال سی 18 سال دی بیٹی ہوئے تے اسی آنے ہن فکراں پہ گئیاں بیٹی کو بیان دیاں تے صدیق دی بیٹی بیوہ ہو گئی سی ایڈا حوصلے والا صدیق ہے بیٹی بیوہ ہو گئی پھر بھی صحابہ نو کہندا نہیں نہیں اللہ دے نبی جایا کر دے اللہ دے نبی دنیا چھڑ کے چلے جایا کر دے اوے 45 46 سال نبی پاک دی وفات دے بعد میری امی عائشہ صدیقہ صحابہ نو دین سمجھایا ہے صحابہ تک حدیث پہنچائی 2210 حدیثاں میری ماں جی نے بیان کیتیاں اور لوگوں نے دسیاں او مسائل امت نو کدی پتہ نہ لگ دے کہ صدیق 9 سال دی اپنی باقرہ بیٹی میرے نبی دے نکاح وچ نہ دیندا تے کتنی بڑی خدمت اسلام دی اج اسی آنے لو جی اسی تے جناب نہیں دین ویکھ دے کوٹھیاں تے گڈیاں تے بلڈنگاں ویکھنے آ میرے نبی نال نکاح کیتا ہے اس تاجر نے بیٹی دا نکاح کیتا ہے جدیاں 8 دکاناں کپڑے دیاں مکے اندر نے تے اس پیغمبر نے نکاح کیتا ہے امی عائشہ فرماتی ہیں 2 مہینے حضور دے گھر چولہا بھی نہیں سی جلیا کردا صدیق دی وفا ویکھو میرے ابو بکر صدیق دی اللہ اکبر جانی قربانیاں خونی قربانی سکے پتر نے کہا ابو جی بدر دے میدان وچ تسی آئے میرے سامنے مسلمان نہیں سی ہوئے نا حضرت عبد الرحمن پہلے تے آئے تسی بدر دے میدان وچ تے میں چاہندا تانوں قتل کر دینا پر میں کہا میرا ابو ہے تے میرے صدیق فرماندے نے شکر کر پھر تو میرے اگے نہیں ہوا میرے سامنے آندا میں پتر نہیں سی سمجھنا میں پیغمبر دا گستاخ سمجھ کے تیری گردن اتار چھڑا
واہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات محترم جانی اور خونی خدمات مالی خدمات بھی توڑے سامنے نے صدیق اکبر دیاں۔ میرے نبی فرمان دے ہجرت کرنی 8 دکانہ کپڑے دیاں۔ ابو بکر نے آکھیا جاندیاں رہن رسول نہ جائے اللہ دا نبی خالی نہ جائے میں توڑے نال جانا ہے مال پیار ہے مکہ اندر کوئی ضرورت نہیں مال دی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جان دیو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ تے جو مشرکین مکہ ظلم کر دے تے میرے صدیق لنگ دیاں بیخ دے تے میرے نبی نو آن کے دس دے اللہ دے نبی جی بلال تے بڑا ظلم پہ ہوندہ ہے تے میرے نبی فرمان دے نے ابو بکر بلال دا ایڈا جذبہ ہے اسی انہوں کمان کے بھی تے انہیں ہولی تے کلمہ پڑھنا کوئی نہیں تے مکے آلے انہوں مارن تو بعد کوئی آنا بلال نو مار چھڑن کے بلال زخمی ہوئے ابو بکر یار کچھ محنت کرنا اپا بلال نو انجی عذاب کروا میرے صدیق اکبر نے اپنا مال منہ بولیا تے منہ منگیا انہاں کافرن دے کے میرے بلال حبشی نو آزاد کرا لیا اللہ اکبر اور جناب پڑھ کے دیکھو حضرت ابو بکر صدیق دی سیرت نو کتنے ہی ایسے غریب غلام نے جنہاں نو حضرت ابو بکر صدیق نے اپنا مال خرچ کر کے خرید کے پھر اللہ واسطے آزاد کر دیتا میں آج یہ روایت پڑھ رہا سی اللہ اکبر باپ کہنے لگا ابو بکر میں تیرے تیران جانا ایڈا ایڈا قیمتی سرمایہ خرچ کر کے غلام بھی او خریدنا ہے جڑے تندرست بھی کوئی نہیں ہیں بھی بڑے کمزور مادی علاب دینار تو انہوں نے خریدی جانا کی کام آنگے تیرے ابو بکر انجی دے غلام خریدنا جڑے صحت مند ہومن تے مالدار ہومن اللہ اکبر تو جناب ہونا تو دنیاوی فائدہ بھی لبے دینو انہوں نے خریدنا جڑے مشکل دے ویلے تیرے کام آ جائیں فرمایا ابو جی تو آڈے بیٹی ابو بکر نے کدی زینچ دنیا دا لالچ رکھیا ہی نہیں میں جڑے رب نال سودا پیا کرنا وا اللہ دی قسم مینوں بڑا ہی اجر دے گا میں غلام خرید کے اللہ واسطے آزاد کرنا مالی خدمات حضرت عمر فرماندے نے تبوک دا موقع ہے تے میرے پیغمبر اعلان کر دیتا آج مار لیا او مال دی ضرورت ہے حضرت عمر فرماندے نے ہر ویلے حضرت ابو بکر صدیق میرے نالوں سبقت لے جاندے سن حضرت ابو بکر صدیق بوکیاں نے کیاں لے جاندے سن تے میں سوچیا اودوں مال دی ذرا فراوانی سی مال بڑا سی میں کیا آج ابو بکر نو اگے نہیں لنگن دینا آج میں بہت مال دینا اللہ دے رستے اندر اے دین دے معاملات تے اللہ دے رستے خرچ کرن دے معاملات تے بندہ انج کہہ سکدا بھی او دے نال میں بہتا دینا میں بہت ہی نیکی لینی ہے حسد نہیں ہے اینو حسد نہیں کہندے اے جائز ہے فرمان لگے میں سوچیا میں زیادہ مال دیاں گا گھر گیا پورے گھر دا مال جمع کر لیا ادھا گھر والےاں نوں دتا ادھا لے کے اکٹھا ہو کے لے کے آ گیا اکٹھا کر کے نبی پاک دے کول صحابہ دے رہے نے فرمایا عمر کنے کے لے کے اللہ دے نبی جی جتنا مال میرے گھر اندر ہے ادھا اہلو عیال نوں دتا تے ادھا تہاڈی خدمت لے آیا میرے نبی دعاواں دے رہے نے ادھر حضرت ابو بکر صدیق بھی آ گئے میرے عمر کہندے نے ابو بکر اج نہیں اگے لنگ سکے گا اج نہیں تینوں پینٹ لبنی اللہ اکبر آقا فرماندے نے ابو بکر تو کنے کمال لے آیا فرمایا اللہ دے نبی جو لبیا گھر وچ سارا ہی لے کے آ گیا سارا ہی لے کے آ گیا ابو بکر گھر کی چھڈیا فرمایا یا اللہ دا پیار چھڈیا ہے یا اللہ دے رسول دا پیار چھڈیا اور کچھ بھی نہیں چھڈیا تے میرے عمر نال اکھاں دے وچ آنسو نے نالے کہندے نے ابو بکر اللہ دی قسم ہے ساری زندگی دے اندر بھی میں تینوں کدی اگے نہیں بڑھ سکدا اللہ تینوں شان ہی نہ دیتا ہے مقام ہی نہ دیتا ہے اللہ دے رستے چ مال خرچ کرن اندر بھی میرے صدیق دا ثانی کوئی نہیں میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی نے جانی مالی قربانیاں پیش کیتیاں نے حضرات محترم وقت دے خلیفہ بن گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ اکبر خلیفہ بن گئے وقت دے حکمران بن گئے صدیق اکبر تے انج کر کے نا اپنا جناب ساز و سامان تجارت والا چکے ہیں تے بازار وچ نکلے مدینے دے بازار اندر تے میرے عمر نے ویکھ لیا حضرت عمر فرماندے نے ابو بکر جی کتھے جا رہے ہو فرمان لگے کدھر جانا ہے مزدوری کرن پیا جانا اپنی محنت کر کہ وقت دا حکمران
حکمران ہے مزدوریاں کرن جاندا پیا ہے فرمایا کی مطلب جو حکمران بن گیا ہن میں ویلیاں کھاواں گا محنتاں چھڈ دیواں میرے بچے کتھوں پڑھن گے بچیاں نوں کی کھلانا ہے اللہ اکبر فرمایا ابو بکر جی تسی بیٹھو حکومت دے معاملات سنبھالو نا تانوں یہ گلاں شوبھا نہیں دینیاں تسی حکومت دے کام سنبھال فرمایا نا امیر میں اپنے بچیاں نوں حرام نہیں کھوانا میں محنت کر کے کھلانا ہے حضرت عمر سوچی پے گئے ہن ابو بکر نوں کیویں گل سمجھاواں کہ اتنا بوجھ خلافت دا کیویں اٹھاؤ گے سارا دن مزدوری کرو گے تے امام دے معاملات کدوں ویکھو تے میرے عمر کہندے نے ابو بکر میں تاں کہہ رہا بازار تو جا کے کھڑوتا تے بندے تے اس لالچ سامان سارا ہی تیرے کول لین گے بھی وقت دا حکمران ہے کل کام آئے گا ساریاں تیرے کولوں مال لینا تے باقی کی کرن گے تاجر حضرت ابو بکر صدیق پھر پریشان ہو گئے بھی یہ بھی گل ٹھیک ہے ہن میں کی کراں فرمایا تسی واپس جاؤ مسجد نبوی وچ بلانے ہیں صحابہ نو جناب کرنے ہیں گل صحابہ جمع ہو گئے تے میرے عمر فرمان لگے اے ساڈے خلیفہ نے اے بازار جا کے مزدوری کرن تجارت کرن گل ٹھیک نہیں ہے جناب بڑے بڑے معاملات نہ سنبھالنے میں سوچیا ہے اپاں بیت المال وچوں انہاں نوں وظیفہ مقرر کر دئیے انہاں کو انہاں دی ضرورت ہے او لئی جان تے حکومت دے کام سنبھالن تے لوگ جمع ہو کے کہن لگے ہاں جی دسو پھر صدیق اکبر رضی اللہ تعالیٰ کنا کمال لو گے تسی کنا وظیفہ لو گے کہ میرے ابو بکر فرماندے نے مدینے چ مزدور نو کنی مزدوری دیندے ہو فرمان لگے نہیں دینے بس اینی ٹھیک ہے صدیق اکبر نو ابو بکر ویکھ لیں یار اگر یہ کام پورا نہ ہویا تیرے گھر دی حالات نہ بہتر ہوئے تاجر بندہ ہے تے کی کریں گا فرمایا پھر پہلے مزدور دی مزدوری وداواں گا بعد چپنا وظیفہ وداواں گا ہائے ہائے ایسا حکمران ایسا اللہ دا ولی اللہ دا بندہ فرمایا پہلے مزدور دی پھر مزدوری ایتھے آندے نے 2 لاکھ وچ گزارا نہیں ہو رہا ایتھے ساڈے آندے نے جی کربا خربا لے کے بھی انہاں دا گزارا نہیں ہو رہا تے مزدور بیچارہ تکے کھا رہا آٹے واسطے لینا چ لگے کئی بیچارے بے ہوش ہو کے ڈگ رہے نہیں میرے مسلمان بھائیو اے جے وقت دا خلیفہ بنیا وقت دا خلیفہ بڑی بڑی خدمات آپ نے سر انجام دیتیاں نبی پاک دی وفات دے بعد خلافت سنبھالی سب تو پہلا حکم دیتا چلو لشکر اسامہ جناب اسامہ بن زید دی تیاری کرو جان لڑن واسطے صحابہ کہندے نے شرازہ بکھریا پیا ہے اللہ دے نبی دی وفات دے بعد حالات بدل گئے نے اس لشکر نو نہ روانہ کرو تے میرے ابو بکر فرماندے نے ہر حال وچ لشکر نو روانہ کراں گا جس لشکر نو روانہ کرندہ میرے کملی والے حکم دیتا ہے ابو بکر حالات جناب اے جوان سارے گلان لگے ہو مدینے تے حملہ نہ ہو جائے فرمایا نبی پاک دی اطاعت ضرور کرانگا پاویں جانور ابو بکر دے گوشت نو نوچ کے کھا جائے اینو کہندے نے اطاعت مصطفیٰ اور ایسی حکمت سی اس معاملے گیا لشکر اللہ نے فتح یاب کیتا او قبائل جڑے سمجھدے سن اللہ دے نبی وفات پا گئے ان مسلمانوں نو چپٹ لواں گے ان کھا چھڈاں گے ان پجا چھڈاں گے انہاں نو کن ہو گئے بھی اے ٹلیری بیٹھے اے جوان تگڑے نے انہاں کوئی نہیں ہٹنا پوری دنیا نو پتہ لگ گیا بھی ابو بکر خلیفہ بنیا ہے انج نہیں بھی تسی مسلمانوں نو کھا چھڈو خلیفہ وقت بن گیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے خدمات پیش کی تھیں دور حکومت دے اندر حضرات محترم جدوں جناب مسلمہ قذاب بے ایمان نے اعلان کر چھڑیا بھی میں بھی اللہ دا نبی ہاں جویں نبی پاک تے قرآن نازل ہویا ہے انج میرے تے بھی کتاب نازل ہوئی ہے نبوت دا اعلان کیتا تے میرے ابو بکر نے آکھیا چلو مدینے وچوں چلو سارے آپاں لڑن چلیے چلو جناب نکلو اللہ دے رستے دے اندر ختم نبوت دا ایک چور بھی زندہ نہیں رہن دینا بدر والے تسی نہیں نکلو احد وچ لڑن والے تسی نہیں نکلو اور اللہ دی قسم میں بھی تواڈے نال میدان جنگ وچ جاندا جے میرے علی مینوں حکم نہ دیندے میرے علی مینوں منع نہ کر دے کہ تسی وقت دے خلیفہ ہو تسی معاملات سنبھالو اسی جانے ہاں جنگ لڑن واسطے اسی جانے ہاں پھر صحابہ نکلے شیر دل صحابہ انہوں نے جا کے جناب حضرات محترم جنگ کی تھی وہ لوگ صحابہ دے مقابلے چ دوڑن لگ گئے بھجن لگ گئے تے مسلمہ قذاب دا جڑا سیپا سلار سی نا طلحہ صدی وہ اپنے دوڑن والے نو پوچھن لگ پیا مسلمان کدی تیری یہ تاریخ سی پوچھن لگ گیا اے کیوں دوڑ دے پے جے گل کی ایک بندہ روک کے کہندا ہے میں تانوں دساں
امیر محترم میں تانوں دساں کیوں دوڑ رہے ہیں کیوں دوڑ رہے ہو آندے ساڈا جنہ لشکر لڑ رہا ہے انہاں دا ارادہ ہے میں بچ جاواں اے مر جائے میری جان بچ جائے تے جنہاں نال لڑدے پے او کہندے نے میں پہلے شہادت لے جاواں میں پہلے شہادت دا مرتبہ لے جاواں اس قوم تو اسی نہیں جت سکتے حضرت واشی بن حرب رضی اللہ تعالی فرماندے نے میری خوش نصیبی میں ویکھیا دیوار نہ لگدا کمدا ہویا غصے دے نال اللہ اکبر من مسلمہ کذاب نظر آیا تے میں اوہی اپنا ہتھیار ماریا جڑا حضرت امیر حمزہ رضی اللہ عنہ ماریا سی او دے جسم جوار پار ہو گیا کہندے نے اے میرا او ہتھیار ہے جدے نال امت محمدیہ دے ایک بہترین انسان موت آئی ہے اے او میرا ہتھیار ہے جدے اندر دنیا دے ایک بدترین بندے نوی جدے نال موت آئی ہے اللہ اکبر میرے ابو بکر دی خدمت یمامہ دے علاقے اندر جنگ لڑ کے ختم نبوت دے منکران دا صفایا ابو بکر صدیق نے کیتا پھر کچھ منکرین زکات جمے انہاں کہیا سی زکات کوئی نہیں دینی انکار کر دیتا ابو بکر کہندے میں تواڈے نال وی لڑاں گا تواڈے نال وی جنگ تے میرے عمر کہندے نے ابو بکر چھڈ یار چھڈ پراں اے کلمہ پڑھن والے نے ہن زکات نہیں دیندے اللہ دے نبی فرمایا اللہ نے مینوں حکم دیتا ہے جن اونی دیر تک انہاں نے لڑ جنی دیر تک کلمہ نہ پڑھ لین اے تے کلمہ پڑھ دے نے اپاں انہاں نے لڑی فرمایا نہ تانوں سمجھ نہیں آئی اسلام دی بنیاد اللہ تعالیٰ نے کلے کلمے تے نہیں رکھی 5 ارکان بیان کیتے نے اے جے بڑی تکلیف لوکاں نوں ابو بکر صدیق نال عداوت دی بڑی تکلیف ہے انہاں زکات دا انکار کیتا سی ابو بکر نے انہاں دی گردناں لوائیاں اج وی زکات دے منکر ہی تانوں لبن گے صدیق دے بارے بکواس کر اللہ اکبر میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی نے حضرات محترم اللہ دی بارگاہ دے اندر عہد کر لیا منکرین زکات نال اعلان جنگ کیتا اور پھر فرمایا انہی دیر تک میں نہیں بہنا انہی دیر تک 4 مہینے دی بکری دی زکات بھی نہ دیون زکات انہاں کول لینی ہے اللہ تے اللہ دے رسول دے احکامات دی پابندی کرنی ہے اللہ اکبر جدوں جنگ یمامہ اندر بہت سارے صحابہ شہید ہو گئے تے میرے ابو بکر نے اپنے خلافت دے بہت سارے قرآن دے کاری تے دین جڑا قرآن دے حافظ شہید ہوئے تے میرے ابو بکر غم زدہ ہو گئے انجی قرآن اکرام وفاد اکرام شہید ہوندے رہے تے قرآن دے نسخے جڑے نے بکھر جان گے تے پتہ نہیں لگے گا سب تو پہلے میرے پیغمبر دے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے حضرات محترم میرے ابو بکر صدیق نے ان جناب اوراق نو جمع کیتا ان نسخیاں نو جمع کیتا اور جامع القرآن میرا ابو بکر قرآن نو جمع کرنے والے قرآن نو جمع کیتا ہے کہ جمع تے نقصہ تیار کروایا میرے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے بعد اندر اس قرآن نو نشر کرنے والے حضرت عثمان غنی رضی اللہ حضرت ابو بکر صدیق جامع القرآن نے میرے عثمان ناشر القرآن نے اللہ اکبر قرآن نو جمع کر کے امت تے اتنا بڑا احسان میرے صدیق نے کیتا اگر جامع نہ ہوندا قرآن تواڈے کولے کتاب نہ پہنچ دی تواڈی رہنمائی واسطے رشد و ہدایت واسطے قرآن تواڈے کول نہ ہوندا میرے ابو بکر صدیق کول میرے رب نے خدمت لئیے قرآن نو جمع کرنے والی ابو بکر دیاں خدمتاں دین دے واسطے اللہ دے دین واسطے اسلام واسطے بڑی خدمات نے تے میرے ابو بکر نے اسلام نو عمر جیسا حکمران دیتا عمر جیسا اے ظالمو میرے ابو بکر صدیق تے فتوے لاندے ہو گلاں کر دیو کہ اہل بیت دا جناب مال کھا گیا سی جناب باغ فدق کھا گیا سی نہیں سی دیتا یاد نہیں آندا اس ابو بکر تے انضام لانا ہے ابو بکر لالچی ہوندا اپنے بعد اپنے پتر نو وقت دا حکمران بناندا حضرات میرے صدیق اکبر نے اپنی زندگی اندر کیا سی میرے بعد حکمران عمر بن خطاب ہوئے عمر بن خطاب ابو بکر دا سکا رشتہ دار نہیں سی آپ نے دیکھیا بھی اسلام نو فائدہ ہے دے صحابہ کہندے سن بڑا غصے والا ہے اینو نہ بناؤ آپ نے فرمایا جدوں خلافت دا بوجھ پیا عمر آپ ہی نرم ہو ایک دن گھر بیوی نو آکھیا کرنا والی ہے کوئی میٹھی چیز بھی کدی کھوا چھڈ ابو بکر نو انہیں کیا جنہ ایک وظیفہ لبدا ہے اندے وچ میٹھیاں چیزاں نہیں بندیاں
کوئی نہیں مٹھیاں چیزاں حضرات محترم کچھ دن گزرے نہ کچھ دن گزرے تے بیوی نے مٹھی ڈش آپ دے سامنے رکھ دیتی ہے میرے ابو بکر فرماندے نے ایک کتھوں آ گیا میٹھا کیویں بنیا کہنے لگی تانوں شوق سی تے میں تھوڑے تھوڑے جناب پیسے جناب چند ٹکے بچاندی رہی ہاں بچا کے میں میٹھا بنایا تواڈے واسطے میرے صدیق کھادا نہیں میرے ابو بکر چک لیا اس برتن نوں تے چلے گئے سیدھے بیت المال دے ول تے بیت المال دا جڑا متولی نگران ہے اونوں کہن لگے میرا کتنا وظیفہ ہے انہاں کہا جی تہاڈا اینا وظیفہ ہے کہن لگے دے وچوں اینے دینار کٹ کر دیو صدیق دے گھر والے بچان لگ پے نے اینے دینار کٹا چھڈو لوڑ نہیں دا مطلب ہے انہاں دیناراں تو بغیر بھی گھر دا سرکٹ چل جائے گا گھر والے بچتاں کرن لگ گئے نے اللہ اکبر حضرات محترم با صدیق تیری صداقت تو صدقے جاواں میرے ابو بکر بیمار پے ہوئے نے تے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کول آئیاں ابو جی وقت دا خلیفہ دنیا تو جا رہا ہے روئی جاندیاں بیٹی کیوں روندی پئیں جانا تے سارے میرے نبی چلے گئے تے میں کدوں رہنا ہے دعا کر سوار دا دن ہوئے میری وفات ہو جاوے اللہ دے نبی بھی سوار نو گئے میں بھی سوار نو جاواں تے ماں جی کہندی نے ابو جی اے غم نہیں کہ تواڈے تے موت آنی ہے موت تے ساڈے تے بھی آ جانی ہے ابو جی غم اے وے وقت دا حکمران دنیا تو جا رہا ہے تے ساڈے کول نواں کپڑا کوئی نہیں جی دنال تنوں کفن دے دیتا جائے کفن واسطے کپڑے کوئی نہیں میرے ابو بکر فرماندے نے عائشہ پریشان ہو غم نہ کر اگر نواں کپڑا تنوں لب بھی جائے نا تے میری نصیحت ہے میری وصیت ہے کسے زندہ بندے نوں دے چھڑیا جو دے کام آ جائے گا ابو بکر نوں کسے پرانے کپڑے چ دفن کر دیا جے تیرے باپ دے عمل چنگے ہوئے تے پرانے نوں اللہ جنتی بستر بنا چھڑے گا یہ تیرے باپ دے عمل رب نو پسند نہ ہوئے تے نویں کپڑے تیرے ابو نو بچا تے کوئی لینا اینوں کہندے نے صدیق اکبر اللہ اکبر کتنا بلند مقام ہے پایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کولے لگایا صدیق نے تن من و دھن اولاد وی واری حضور تو تن من و دھن اولاد وی واری حضور تو زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے زندگی ساری دا ساتھ آقا نے سب دے دیتے آقا نے سب دے کر دے ادا دنیا تے کر دیتے محشر تو رب محشر نو رب تو لینا بقایا صدیق نے محشر نو رب تو لینا بقایا صدیق نے موزی دے ڈنگ جھلے دریا ایڑی نفیس تے موزی دے ڈنگ جھلے دریا ایڑی نفیس تے لیکن حبیب نو نا جگایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے وقت دے او اہل بیت دا دشمن صدیق گئے وقت دے او اہل بیت دا دشمن صدیق گئے زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے زہرا دا خود جنازہ پڑھایا صدیق غاصب نہ کہو اے ظالمو میرے صدیق نو غاصب نہ کہو اے ظالمو میرے صدیق نو شاہی
چو نہیں کفن بھی بنایا صدیق نے شاہی چو نہیں اوے تیرے علاقے دا کوئی کونسلر بن جائے سب تو پہلے سڑک ہوندے ڈیرے والی تیار ہوندی ہے ابو بکر کفن بھی شاہی چو نہیں سی بنوایا اتنا عظیم انسان ہے ابو بکر صدیق شاہی چو نہیں کفن بھی بنایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں فرمایا میرا پیغمبر اور میرا صدیق اس راتی کٹھے سن جدوں صدیق کہندا سی اللہ دے نبی کی بنے گا تے میرے نبی فرماندے سن غم نہ کر ساڈے نال تیجا اللہ اے ساڈے نال اللہ دی نصرت مدد ہے تے ابو بکر نال اللہ دی نصرت مدد ہے تے ابو بکر دا کوئی کی بگاڑے اور جیدے نال رب دی مدد ہوئے او دا کسے کی بگاڑنا ہے آؤ ادب کرو حیاء کرو صدیق اکبر رضی اللہ تم دے احسانات اور اے اللہ دے نبی احسانات مندے نے توں کیوں نہیں مندہ اللہ دے نبی کہیں کردے نہیں اتارے گئے تے توں گلاں کرنا ہے حیاء کریا کر صدیق اکبر دا رضی اللہ تعالی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین